مغرب والے ہر پاسے ملا دے او مولویو او اعتراض کرنا لیو سنیاں تے فتوے لاؤنا لیو بھاوے کوئی جہلم دا بے ایمان ہوئے مرزا جہنمی ہوئے یوٹیوبر قادیانیاں دا سہولتکار عقیدہ ختم نبوت دا غدار او لڑتی ہو تسی بھی لڑتی توڑا بڑا بھی لڑتی گاما گانا بھی پکا لڑتی اے میں نہیں آنا پہ ہوا اپنی زبانی آندا وہ آندا میں لڑتی ہوں اللہ دی قسم شیطانی خزائنوں دی پڑھو نا انہیں نہ رکھیا روحانی خزائن میں نہ شیطانی خزائن وہ پڑھو تو دے بچے ایک بی بی سی جیدہ نام سی محمدی بیگم محمدی بیگم دا عاشق ہو گیا تے پیش گوئی کی تھی آندہ اگر میرا یہ دن نکاح نہ ہویا تے آندہ اگر میں اللہ دی مرضی تو بغیر اے پیشن گوئی پیا کرنا ماں تے یا اللہ میں نو ذلت دی موت دے میں تے میرے تے مرد دم تک لڑتا اے میں نہیں آکھیا گاما کانا آپ پہ آکھ دا مرزا غلام قادیانی لڑتا آندھا جے میں اگر تو ایسے اشارہ نہیں کیتا یا اللہ جے تو نہیں اشارہ کیتا اور میرا نکاح اگر محمدی بیگم نے نہ ہوئے تے میں لڑتی بھی تے ذلت دی موت بھی ماری تے ہون میں نے دسو ہویا نہیں ہویا مولوی صاحب نہیں ہویا مرد دم تک ترستا ہی گیا ہے محمدی بیگم نے لکھا نہیں ہویا ترستا ہی گیا ہے تے پھر ویکھو جی میں اپنے منہ آکھے آساسو یا اللہ ذلت دی موت دے میں جی میں جھوٹ پہ مارنا تے پھر رب ذلت دی موت دیتی گئی ٹٹی خانے مارے آئے پھر قیامت تک لعنت پہندی پہی ہے اچھا اگلی سنو اے بڑا ضروری عقیدہ ختم نبوت ہر تقریر جدی گل ہونی چاہیے دیئے اور اے سائیے پیغام ہونی چاہیے دیئے کوشش مسلسل ہونی چاہیے دیئے بھئی ساڑھے وڈیاں قادیانیاں نو کافر قرار دلوایا سی تے اساں مل کے اس ملک چوک قادیانیاں نو کڑا کے چھڑ یہ قادیانی بہت خطرناک بھئی مانا بڑے سور نے سور نہ بھی بھیڑے یہ سور نہ بھی بھیڑے آندہ جے ثناء اللہ امرت سری میری زندگی ذلت دی موت نہ مریا تے میں سب تو بڑا چوٹھا قذاب تے لانتی یہ گامے کانے آکھے اے قادیانیاں دے چوٹھے نبی آندہ جے میری زندگی اے مولوی ثناء اللہ امرت سری بابیاں دا اے جے میری زندگی نہ مریا ذلت دی موت نہ مریا تے میں سب تو بڑا چوٹھا قذاب تے لانتی تے ہن مریا ہو مولوی ثناء اللہ امرت سری اوے 1947 پاکستان بڑے ہاں پاکستان بڑھن تو بعد او مولوی ثناء اللہ امرت سری او سرگو دے آیا جدوں 1947 کو بعد وہ سرگو دے آیا سرگو دے آ کے مریا تے اے میں آکھیا سی جے میری زندگی ذلت دی موت نہ مرے تے میں جھوٹا بھی ہاں سب تو بڑا لعنتی بھی ہاں قذاب بھی ہاں اے 1947 چو پاکستان سرگو دے اچھے آ کے مریا ہے تے گاما گانا تے 1908 مر گیا
اے او دی زندگی چ نہیں مریا بلکہ گاما کانا پہلو مریا تے پتہ لگ گیا اپنی زبانی اے سب تو بڑا جھوٹا بھی ہے سب تو بڑا لعنتی بھی ہے میں کیا قادیان دیو کانیو اے اسی دے بعد چوانیاں تو ہٹا بڑا اپنی پہلو آگے میں لعنتی ہاں اینا تے بھی لعنت جڑا انہوں لعنتی نہ مننے انہوں تے بھی لعنت اے ختم نبوت دے غداراں تے بولو ختم نبوت دے غداراں تے ناموس رسالت دے غداراں تے لعنت ہوئے اور اے مسئلہ بھی یاد رکھو بابا خادم حسین رضوی رحمت اللہ علیہ بار بار آندہ رہا بار بار سبق پڑھاؤں رہا غدار نہ بڑھے آجے کیوں گناہگار جڑا بھی بڑھا ہوئے معافی دے چانسز ہیں غداراں واسطے معافی کوئی نہیں گناہگار واسطے معافی ہے غدار واسطے معافی او کی آندے نے دل میں عشق محمد نہیں ہے اگر کلمہ سننے سنانے سے کیا فائدہ قلب میں شوق غیبہ نہیں ہے اگر مکے میں آنے جانے سے کیا فائدہ خشک سجدے کیے خوب ماتھا گھسا اور پیشان پر داغ سجدہ بنا قلب داغے محبت سے خالی رہا یوں ہی ماتھا گھسانے سے کیا فائدہ اے حب احمد کی تبلیغ تو نے نہ کی کٹ گئی ہم گستاخیوں میں تیری نقص ہی ڈھونڈنا آنی کر سکتے آنی دے سکتے تینوں آوے کسے دی آئی کی ہے تیری دنیا دی کمائی نقص ہی ڈھونڈنا نقص ہی ڈھونڈنا گر ہے مقصد تیرا یوں ہی بستر اٹھانے کھوتے تے کتابہ لگ دیا تے کھوتا عالم ہو جا گستاخ جی نے مرضی چلے کر لے او میاں صاحب فرماندے نے باساں چوں بانس میں کھڑے نا بانساں چوں خوشبو نہیں آندی تے چھلیاں رس دے دے مضبوط نہ ہو پھر چلے کام نہیں دیں دے میاں صاحب فرماندے نے سکے دودھ نوں ویچن والے تے دودھی پھرن ہزاراں پہچان پرکھ بس اوہی کردا جن لیانے
میاں صاحب فرماندے نے سکے دودھ نو ویچن والے سے دودھی پھرن ہزاراں پہچان پرکھ بس وہی کردا تے جن لئی آڑے میاں صاحب فرماندے نے مکھن دودھ دے اندر ہوندا تے ہر کسے نو نظر نیا وے اس نو نظر آوے محمد بخشا او جڑا اندر چاہتی تو کی جانے بولیے مڈے او بولیے مجھے انار کلی دیاں شانہ تے جنوں نو تو پٹھے سے او پانا لیاں دکھانا بلا تمثیل و تشبیہ مولویہ تو انہوں کی بتا ملا شریف کیے تسی تے صرف حرام کھانی لے ہو تو انہوں حلال شاہ کوئی اندر جاندی نہیں کھان تے آوو تے سکھان دے گردوارے دے او گھوم ہی کھا لا نہ کھاؤ تے 11ویں آلے دی مقدرہ دی گل ہے نا چل تینوں او سکھاں دے گردوارے دا گند مبارک سانو غوث پاک دی 11ویں دی کھیر مبارک میاں صاحب فرماندے نے لکھ کنجراں دی سیوا کریے تے او کدی نہیں رجے دے لکھ ذکراں دی کوڈی کریے تے امب کدی نہیں لگے دے میاں صاحب فرماتے میں اصلانال جنتی کریے تے نسلاں تیک نہیں بھولے دے نسلان والے جن کی کریے یوں بٹھیاں چالاں چل دے مشرق تو لے کے مغرب تک شمال تو لے کے جنوب تک اے بابا آندا ہر تھاں تے سرکار دے میلاد دے جشن دن یہ صرف پاکستان نہیں صرف ہندوستان نہیں صرف بنگلہ دیش نہیں جتھے جتھے سنی غلام وسدائے ہر پاسے نبی دا میلاد ہندائے جشن میلاد مصطفیٰ جشن آمد رسول صلی اللہ علیہ وسلم دی اوے سجنوں اے مولویاں دیا ڈھیر بھیڑ چالانے انہاں نے بخاری وچوں نبی دی آمد دی خوشی سنائی نہ مسلم شریف وچوں سنائی اسی سنیاں جڑی ساری بخاری ساری دی ساری مننے
اسا امام بخاری رحمت اللہ تعالی اور سنو امام بخاری بھی میرا امام مسلم بھی میرا امام ترمذی بھی میرا نسائی بھی میرا اور ابو داؤد بھی میرا ابن ماجہ بھی میرا امام آدم ابو حنیفہ بھی میرا امام مالک بھی میرا امام شافعی بھی میرا امام احمد بن حنبل بھی میرا کیوں اللہ دی قسم جننے سچے امام گزرے نے سارے ہی سنی گزرے نے لو جی آخری روایت ایک سن لو گلہ تے بڑیاں نے بڑھو ہونے وے پی نہ تو آڈا امتحان لوا تے نہ تسی میرا لو اے نہیں بڑا چلو کونا دا جو کام میں وہ کرن جوڑا ساڑھا ہو سی کری اسی تے آنے لطف سجن دم بدم کارے سجن گاہ لطف سجن دم بدم کارے سجے گاہ گاہ انج بھی سجے واہ واہ انج بھی سجے واہ واہ انج بھی سرکار مکہ شریف تو چل لینے مدینہ پاک دا ارادہ ہر روز مدینہ والے مدینہ پاک تو باہر نکل ایک ٹیلے تے چڑھ کے بیندے میں حضور کدوں آ رہے انتظار ہے میرے آقا دی آمد دا ہر روز انتظار کر دیا گزر جان دی ایک روز کی ہویا ایک مدینہ شریف دا یہودی باہر نکلے آؤ وہ ٹیلے تے چڑھے آئے انہیں بیکھیا حضور آ رہے یہ صحیح بخاری ہے حضور آ رہے واپس دوڑ کے آیا اپنے آپ کے قابو نہیں رکھ سکیا بڑا کتاب ہی کوٹ جاؤں یہ نبی دیاں شانہ کٹنا اے یہودیاں دا طریقہ تے نبی دیاں شانہ کھول کھلا کے بیان کرنا ہے مصطفیٰ دے غلامہ دا طریقہ توجہ ہے بھئی یہودی نے دیکھیا حضور آ گئے بھاج کے آیا تے آ کے آندہ مدینے والے جدہ انتظار سیجے کو آ گیا جے جدہ انتظار سی وہ ماہی آ گیا ہے وہ محبوب تشریف لے آئے مسلمان سارے اپنا اپنا سلا چکے آئے اپنا اپنا سامان اٹھایا ہے باہر نکلے میں سرکار دی آمد نعرے پہ وجدے نے او توجہ کرو راوی آندے نے اللہ دی قسم میں مدینے والوں کدی اتنا خوش نہیں دیکھیا جتنا خوش سرکار دی آمد تے دیکھیا ہے
ہن شعر میرے نال پڑھنا جو اس تو بعد میں صدا لاؤں وہ مدینے والے خوش ہو کے کی آندے ہون گے اپنی زبان آیا کملی والا والا آیا کملی بڑا محبت نال آیا کملی آیا کملی وال جس کی آمد پہ لگا جس کی آمد پہ لگا ظلمت کے منہ پہ تالا آیا کملی والا والا آیا کملی بولا بولا درویشہ بولا آیا کملی آیا کملی آیا کملی والا نہیں پہ بول دے آیا کملی دوسری روایت سن لے حضور آئے نے اے صحابہ نعرے لائے نے جا نبی اللہ دا نبی آ گیا ہے اللہ دا رسول آ گیا ہے یہ کی ترجمہ ہے آیا کملی والا والا بڑھے جوان بچے سارے مل کے بولو آیا کملی والا حالے میں نو اینج سواد نہیں آیا تو اڈا آیا کملی والا آیا کملی تواڈے سارے نالوں نازک مزاج میں کدی کک بن کے دورہ نہیں کیتا ہاتھ جڑے نا ہاتھ نال ہاتھ بھی لاؤ گے پھر تمہیں پتہ لگے گا صنف نازک نال بھی کولے ہاتھ نے بس کدی کدی ہوندہ ہے انجے یار دی یاد ہے چھوپے ہوئی تھا تو پتہ ہی نہیں ہوتا کی ہو رہے ہیں کدی کدی مالکان دا کرم ہوندہ ہے انجے بھئی انج بھی پاڑے سارے انہوں کرمی میں فیل کرنا زیادہ لیکن تسی نا میں نو میرے ایتھے ٹھنڈ پاؤ محبت نا آیا کملی آیا کملی جس کی آمد پہ لگا جس کی آمد پہ لگا ظلمت کے منہ پہ تالا آیا کملی حضور آئے نے بیبیاں بندے چھتا دے چڑھ گئے نے اے صحیح مسلم ہے مرد عورتاں چھتا دے چڑھ گئے نے بچے گلیاں میں کھلر گئے نے دیکھی آندے نے آیا کملی والا آیا کملی والا آیا کملی او بنو نجار دیاں بچیاں پئی پڑھ دیاں نے والا البدر علینا من سنیت الودائی وجب الشکر علینا ما دعا للہ دائی ایوہ المبعوث فینا جئت بالامر المتا جئت شرفت المدینہ یا خیر من دا
یہ ترجمہ کیے آیا کملی آیا کملی حضرت عباس آندے نے سونیا تیری نعت لکھی ہے میں سناواں میرے آقا فرماندے نے چاچا سنا اللہ تیرا منہ سلامت رکھ اے بے ہلو سنیاں تو سلامت ہی نے اے گستاخ مردے نے تو بوتھے بخان دے لائق نہیں دے اے ہون حال ہے چی 6 مہینے بعد قبر کھلی ہے تے کفن بھی سلامت ہے شکل بھی سلامت ہے غلام سی نا منافق نہیں سی عاشق سی سرکار دیاں نعتاں پڑھنا سونیاں نعت لکھی ہے فرمایا چاچا سنا حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ نے نعت پڑھی یہ ساری نعت عربی جو ملا دے پڑھ دیاں اتھے پہنچ گئے سونیا وانتا لما بلدتا اشرقت الارض وضاءت بنورک الافق سونیا جدو تیرا ملاد ہویا تیری ولادت ہوئی اشرقت الارض زمین چمک بئی صرف فرشاں تے روشنی نہیں پات بے نور کل افق سونیا تیرے نور نال افق بھی آسمان بھی روشن ہو گئے کون آیا آج دنیا ہویاں گلی گلی روشنائیاں ابراہیم گلشن اندر اج عجب بہار آیاں جسنو حاصل کرن دی خاطر پیاں مکے وچ دہائیاں آزم لال حلیمہ لے گئی ہاتھ مل دیاں رہ گئیاں دائیاں آیا کملی والا آیا کملی والا آیا کملی ساڈا سنیاں دا جدو تک ساہ چلدا پیا جدو تک ساہ وچ ساہ ہے اساں مولویوں تواڈے فتویاں تو ڈر کے میلاد نہیں چھڑی ہن ویکھنا یہ ہن ویکھیا جے تسی سنبھال لو انہاں مولویاں داتا صاحب رحمت اللہ علیہ دے دربار تے جان تو روکن واسطے کوئی لوگ فتوے لائے کہنجی ہے کہ نہیں دربار تے جانا شرک ہے دربار تے جانا رحم ہے مار گئے فتوے لا لک بھائی مان اسی رکھے ہیں توجہ کرے جو میں گال سمجھے سنبھال لے آجے اے فقیر دی گال لے اے توفہ جے انہاں فتوے لائے فتوے فتنیاں فتوے لائے تے اسی کوئی نہیں رکے پھر انہاں بامب بھی مار لیا ہویا کہ نہیں خود کو شملہ ہویا اور میں کیا مولوی ہو تساں فتوے بھی لائے بامب بھی چلائے اساں پھر بھی آج بھی داتا دا دربار نہیں چھڑیا او جیڑے بمب کھا کے داتا دا دربار نہیں چھڑ دے او تیرے فتویوں تو محمد دا ملاد جی میں چھڑ سنبھال لیا جے سنبھال لو چنگے رہو گے
دا دربار نہیں چھڑیا لگیاں کہ نہیں رونکاں 24 گھنٹے قرآن دی تلاوت حاضری دین والے دا تانتا بنے ہوئے اسی بمب کھا کے جانا دیکھ کے داتا دا دربار نہیں چھڑ دے تے تیری بک بک تو اسی محمد دا میلاد کی میں چھڑ دے آنگے صلی اللہ علیہ وسلم جدوں تک ساڑھی زندگی ہے ساڑھی نسلہ بھی میلاد کر دیا رہے کوئی سڑ دائے سڑ جاوے کوئی مردائے مر جاوے کوئی سڑ دائے سڑ جاوے کوئی مردائے مر جاوے سنیان تے گج وج کے سنیان تے گج وج کے بولو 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 بول سنیان تے گج وج کے منانا آئے سنیان تے گج وج کے سنیان تے گج وج کے اینا منکرہ سڑ دیا رہنا ہے اینا سڑ دیا رہنا ہے اسا خوش ہوندیا رہنا ہے اینا دی ہک تے چڑھ کے اسا یا رسول اللہ تا نعرہ لانا ہے ایو صداواں لانیاں نے صدا و صدا تسی پتہ نہیں غور کیتا ہے کہ نہیں کیتا آج کچھ رنگ اور سی اینا میں جدوں اے سی بھی چل دے ہوندے نے چلر لگے ہوندے نے تے پھر بھی میں کو 8-10 گلاس پانی پی جانا آج اینا پانی نکلے آئے تے میں ہون 2 گھٹ پیتا او بابا جی آن اسن گل وچ ہو رہے بس کدی کدی موج ہوندی ہے ہاں فَاقْتُلُوهُ اے گستاخانوں تیاں دینا لے ہو کتے ہو اے چوڑیاں دی گرجے سڑے نے بڑی تکلیف ہے نا اسی آنے بھی اسی اس حقے سے نہیں اسی اس حقے سے لیکن اونا کتیاں نو توڑے پیو پھڑنا جنہ سرکار دی گستاخی کی تھی وہ توڑے جوائی لگ دینے وہ ایجنسیاں لے وہ توڑے جوائی نے اگے تو ساں اپنی پوپھی آسیاں نو بار کے جنہیں بھی گستاخ نے تو سارے نو چھڑ دے ہو پھر آن دے ہو قانون ہاتھ میں لے لیا تے جدوں قانون گستاخہ نو ہاتھ سے نہیں لے گا تے پھر عاشقاں اپنا کام دے کرنا ہی اور بابا آندہ سی نا عشق اپنے فیصلے کرنے میں خود بڑا دلیر ہوتا ہے ممتاز قادری تے پھر ہونے ہی نہیں آسان نبی پاک دی غلامی دا دم بھر کے یا کھڑن صدا و صدا رسول اللہ جتھے ہلدہ غریبان دا گزارا
سنی بولے سنی بولے سنی سنیاں نو صرف تیرا سہارا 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 تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم معصومیت لبیک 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 عظمت و شان میلاد مصطفیٰ برکت میلاد مصطفیٰ